کتاب دا نا سنی فضائل اعمال، وجہ میرے وال ہے سنی فضائل اعمال، عالم فقری یہ لکھی کتاب ہے، اخلاص تے باب وچ انہوں نے واقعہ بیان کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے ظاہری وصال مبارک تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی حضرت عائشہ پاک کو پوچھیا، بیٹی کوئی ایسا عمل دس کہ آقا علیہ السلام نے اپنی زندگی وچ کیتا ہوئے تے میں نہ کیتا ہو۔ صحابہ آقا دی ہر سنت عمل کردے سن، کوشش کردے سن کوئی چھوٹی جی سنت بھی نہ رہ جائے۔ حضرت عائشہ پاک عرض کرتے ہیں، ابا جی ہاں ایک عمل ایسا ہے جنہیں سرکار تے کردے رہن پر تساں نہیں کیتا۔ حضرت ابو بکر پاک بولے، بیٹیو کیڑا ایسا عمل ہے جنہیں سرکار کردے رہن تے ایسا نہیں کیتا؟ حضرت عائشہ پاک کہنیاں نے عرض کرتے ہیں، بابا نبی پاک صلی اللہ علیہ وسلم ہفتے چ ایک واری حلوہ پکواندے سن تے تھال چ رکھ کے یا کسے برتن چ رکھ کے ادھر پہاڑاں والے پاسے جاندے سن۔ حضرت ابو بکر پاک نے آکھیا، بیٹی حلوہ پکا، اج میں بھی آقا دی سنت تے عمل کرنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حلوہ لے کے پہاڑاں والے پاسے ٹر پے، اگے جاندے ایک غار نظر آیا۔ حضرت ابو بکر جان گئے اے ہوئی غار جتھے آقا حلوہ لے کے اوندے رہے۔ آپ غار دے اندر تشریف لے گئے، اوتھے ایک آدمی ہے جنوں کوڑ دا مرض ہے، اکھاں تو نہ بینا ہے، پورے جسم تے کوڑ دا مرض ہے۔ جدوں قدماں دی آہٹ دی سنائی، آواز دتی، آواز آ گئی، قدماں دے کھڑاک دی آواز آئی، انہیں اپنا منہ کھولیا، کوڑ دا مرض اٹھیا نہیں جاندا۔ جدوں پیراں دے کھڑاک دی آواز سنی، منہ کھول دیتا۔ حضرت ابو بکر پاک جان گئے یہ ہوئی غلام، یہ ہوئی بندہ جدے واسطے آقا حلوہ لے کے اوندے۔ ہن توجہ میرے ول رکھیا جے، اے ویکھن نال گل ایک تعلق رکھ دی، توجہ انج کر کے انج حلوہ پکڑیا، انج کر کے اودے منہ وچ پایا۔ توجہ توجہ حضرات، جدوں آپ نے اپنے ہاتھ نال پکڑ کے حلوہ اودے منہ وچ پایا، اودی چیخ نکل گئی، رو کے کہندا اے آن والیا کتے میرے آقا دا وصال تے نہیں ہو گیا۔ توجہ میرے بل ہے، میرے آقا دا کتے وصال تے نہیں ہو گیا۔ حضرت ابو بکر پاک دیاں چیخاں نکل گئیاں، کیونکہ قسم خدا دی پناہ خدا دی تے اوکھے زخم جدائیاں پچھلے لوگ جدائیاں کولوں تے دیندے گئے دہائیاں تے لمبی رات جدائیاں والی تے پل بر سکھیاں بانے تے جڑا روگ عشق دا قیدی تے سوئی ہوئی درد پچھانے۔ حضرات دی وقال غلام رون لگ پیا، کہندا کتے میرے آقا دا وصال تے نہیں ہو گیا۔ حضرت ابو بکر پاک رو کے کہنے، او بیلیا تینوں پتہ کیویں لگیا ہے میرے آقا دا وصال ہو گیا ہے؟ آندا تیرا نام کی ہے؟ فرماندے میرا نام ابو بکر ہے۔ کہندا تسی نبی پاک دے غلام ہو، تسی نبی دی سنت تے عمل کیتا ہے، آقا بھی حلوہ لے کے اوندے رہے نے، تسی بھی حلوہ لے کے آئے ہو، آقا بھی کھواندے رہے نے، تساں بھی کھوایا ہے، پر آقا دے کھوان وچ تے تواڈے کھوان وچ زمین اسمان دا فرق ہے۔ حضرت ابو بکر پاک بولے، اوے بول تے صحیح، آقا تینوں کیویں کھواندے رہے نے تے میں کیویں کھوایا؟ آندا ابو بکر تسی جان دے نہیں، مینوں کوڑ دا مرض ہے، پورے جسم تے کوڑ دا مرض ہے، ہاتھ لگے تکلیف ہوندی ہے، سے واسطے تساں ہاتھ نال حلوہ میرے منہ چ پایا، مینوں بڑی تکلیف ہوئی ہے، پر آقا حلوہ انج نہیں کھواندے رہے، آقا اوندے رہے نے، حلوہ لے کے اوندے رہے نے،
حلوہ اپنی زبان تے رکھ دے رہے اپنی زبان میرے منہ وچ پاندے رہے یا علی